نعرہ سلطانیہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین وصحبہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء شب اسرا دے دھولا مالک ہر دو سراسر پر کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خلاق عظیم نے اس آیا کریمہ دے اندر انفاق فی سبیل اللہ اللہ دے راہ وچ خرچ کرن دا تذکرہ بیان فرمایا، اور آج امام المسلمین خلیفۃ المسلمین امیر المومنین اکرم الامت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا مال اور مصطفیٰ دا جمال۔ الحمدللہ خانوادہ مصطفیٰ دے چشم و چراغ قبلہ حضرت صاحب تشریف فرمانے کی نا جی جناب علامہ شیخ الحدیث سید لیاقت علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ اور دیگر علماء کرام بھی اہلاً و سہلاً تشریف فرمانے۔ پروردگار نے ارشاد فرمایا کہ الذین ینفقون اموالہم، فرمایا او لوگ جڑے میرے عطا کردہ مال دے وچوں میرے رستے وچ خرچ کر دینے، خدا دا بندے نال جڑا پیار دا رنگے نا او ذرا جائزہ لو۔ رب فرماندہ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ، فرمایا میرے کولو لے لو تے میرے راہ وچ پھر دے دیو۔ ذرا ذوق نہ گل سنو، میرے راہ وچ دے دیو، لے میرے کولو لو، میرے کولو لے لو، میرے دیتے ہوئے وچوں پھر میں نو دے دیو۔
رنگ کڈا حسین ہے. فرمایا میرے کولو لے لو اور میرے عطا کردہ مال وچوں پھر تسی انہوں میری بارگاہ وچ پیش کر دیو. سوال پیدا ہوندہ ہے مولا تیری بارگاہ دے رنگ کس طرح دینے؟ تیری بارگاہ دے رنگ کس طرح دینے جڑا تینوں پیش کرنا ہے؟ فرمایا ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل. فرمایا میرا انداز اس طرح دا ہے کہ میرے رستے دے اندر خرچ کرو. دے تسی قریبیاں نو دیو, دے تسی یتیماں نو دیو. یتیم بھی اللہ دا غیر ہے تے غریب بھی اللہ دا غیر ہے, مسکین بھی اللہ دا غیر ہے تے جڑے او دے راہ وچ نکلے نے او بھی اللہ دا. ہن ثابت ہو گیا کہ اللہ دا جلوہ ویکھن واسطے غیر اللہ نال پیار کرنا پے گا. جرا نا غیر اللہ نال پیار کرنا پے گا. تو حضرات محترم خالق نے فرمایا کہ میرے کولو لے لو تے پھر میرے رستے وچ انہوں خرچ کر دیو. تے فرمایا نہ رات ویکھو تے نہ دن ویکھو. خرچ دا انداز کیسا ہے؟ فرمایا نہ رات ویکھو تے نہ دن ویکھو. فرمایا نہ چھپا کے ویکھو نہ ظاہر کر کے ویکھو. فرمایا دوویں طریقے نے میرے راضی کرن دے. چھپ کے دے لو تد بھی صحیح, ظاہر کر کے دے لو تد بھی صحیح, رات نو دے دیو میرے رستے وچ تد بھی صحیح, دن نو دے دیو میرے رستے اندر تد بھی صحیح. مولا پھر فرمایا میرا تیرا پیار دا رنگ ویکھ لے, لے لے پھر دے دے, پھر دے دے. غور کرنا, غور کرنا اس بات دے ہوتے. لے لے میرے کھلو پھر میرے رستے دے اندر دے دے. مولا پھر کھاتا کس طرح دا ہوئے گا؟ فرمایا سخی تینوں میں بنا چھڑا, سخی فرمایا میں تین بنا چھڑاں گا. فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار. پیار نہ کہو سبحان اللہ. فرمایا باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم. فرمایا رات نو صرف کر میرے رستے دے اندر, دنے بھی مال دے رات نو بھی مال دے. آدرہ میں عرض کرا خریدن والا کون ہے, مال صرف کرنے والا کون ہے؟ ابو بکر دا عقیدہ ہے یا اللہ مال میرا ہوئے جمال محمد دا ہوئے تے میں جمال محمد تو مال قربان کردہ ہوا تے میری عشق دی منزل ہوئے گی جیم جمال. او تیرے دم پوکھا تے ہور نہیں کچھ منگا. جیم جمال تیرے دم پوکھا تے ہور نہیں کچھ اے منگا. دے دے دان کلمے والا. یہ عارف دی کلام ہے کرشا. دے دے دان یہ کلمے والا تے لوڑ نہیں کچھ ونگا. منہ چھوٹا تے گل وڈیری. کیسا انداز ہے عارفاں دے سلطان دا. آپ فرما دے نے منہ چھوٹا منہ چھوٹا اے تے گل وڈیری. عرض کریں دا شنگا دے دے دال
دا کامل باہو تے میں تن من اپنا رنگا ہوں. فرمایا اللہ دی بارگاہ وچ او دا اجر کی ہے؟ اگر میرے عطا کردہ مال وچوں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں رات گئے، حصہ رات دا گزریا پہ ہے، رات گئے میں کوچا بنو امیہ دی طرفوں دی گزر ہویا میرا، کوچا بنو امیہ دی طرفوں قبلہ حضرت صاحب کہندے نہیں جدو میرا گزر ہویا تے میں ایک عاشق نو مار پہندی ویکھی، اور او عاشق مار کھاندہ کھاندہ روندہ نہیں بلکہ مسکرا رہا ہے تے نال اپنے لباں جو کہندہ ہے مٹی کا ہوں میں پیالہ، مٹی کا ہوں میں پیالہ عشق کے بازار میں آ گیا ہوں میں پسند ایک دم نگاہ یار میں. ہاں ہاں نالے مار کھا رہا ہے تے نالے قبلہ شاہ جی روندہ نہیں پیا تے فخر نال کہندہ مٹی کا ہوں میں پیالہ عشق کے بازار میں. بیٹا انہیں چلا اب ایسا مٹی کا ہوں میں پیالہ عشق کے بازار میں آ گیا ہوں میں پسند ایک دم نگاہ یار میں. حضرت بلال ابجی فرمانے لے اشاعت صدیق نال کلمات میں پڑھ چکے آساں پر ایک دن ایسا وقت آیا مکے دی گلی ہے ادھروں یوں دا نبی ہے نبی دا تیان ہیٹھیں بلال دی اکھ رخ رسول تے لگی ہوئی ہے. بلال کہندہ جوانا کلمات پڑھ لے آئی امیہ دی نوکری بھی بڑی کیتی آ پر آقا تے نہیں منیا آقا من نہیں تے اینو من آقا مننا نا اس محبوب نمان نگاہ رسول اٹھی تیری پہلی نگاہ کا وار اللہ پیار نہ کہو سبحان اللہ تیری پہلی نگاہ کا وار اللہ دل اب تک دعائیں دے رہا تیری پہلی نگاہ کا وار اللہ دل اب تک دعائیں دے رہا ہے. حضرات محترم بلال کہندے نے میں اینج دیکھیا نبی والتے نبی دا تیان کتھے سی شجی تھلے بلال کہندہ ہے کی کراں دل کٹ لیا نبی نے دل کٹ لیا نبی نے. ایڈے نین سونے ایڈے نقش سونے ایڈی صورت سونی اندروں آواز آئی امیہ دی غلامی تے کرنا ہے آقا تے نہیں نہ منیا آئی نقشہ پیش کرا ذرا سارے کہو سبحان اللہ نقشہ پیش کرا خود بخود بولیا کرو اللہ اللہ قربان جاوا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں شاہ جی حضور آ رہے نے ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں دکھلا کے پھبل وہ سنا کے سخن مورا جیت لیا سب تن من دھن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ میں رات گئے کوچہ بنو امیہ دی طرف گیا کہ میں ویکھیا کہ ایک عاشق نو مار پہ رہی ہے. آپ فرماندے نے رات بڑی اوکھی کڑی رات بڑی اوکھی کڑی کہ عاشق مار تے کھاندہ ہے بیاں تے روندہ نہیں آہد آہد دی رٹ لائی ہے. ہاتھ پہ غیبی جو آواز آئی بلال ان چپ کر
ابو بکر کولوں دی لنگ دا پیا آہت تے تیرا پاکی گیا ہے ان تینو احمد دے بوئے تے نہ لے چلا آہت تے تیرا پاکی گیا ہے ان تینو احمد دے بوئے تے نہ لے چلا آپ کہندے نے رات میں بڑی اوکھی کڈی دن چڑھیا تے میں دربار نبوت وچ حاضر ہویا حضور نو عرض کیتی آقا میں ایک تواڈے عاشق نو مار پیندی ویکھی ہے قبلہ شیخ الحدیث صاحب تشریف فرمانے میری سرکار نے اپنا دست اطہر سجا نکالیا نکال کے جیب وال کر کے فرمایا لے ابو بکر اب پیسے لے لے تے حصہ میرا بھی پالا ہے حصہ میرا بھی پالا ہے تے اس عاشق نو جا کے مول لے آیا پتہ یہ بھی چلیا کہ عاشقاں نو خریدنا میرے مصطفیٰ دی سنت ہے شاک دی خریداری کرنی ہے نا عشق کو ہٹیاں چو نہیں ملدا نہ کو بزاراں چو نہیں ملدا ایت جنو مدینے والا محبوب مہربانی کرے جدت مرشد کامل کرم نوازی کرے تے او دیتے ایک خاص احسان ہوندہ ہے نا تے حضرت ابو بکر فرمانے لے وڈے ویلے دل چڑھیا میں دربار نبوت وچ گیا سبحان اللہ نبی دے بوئے والے صحابہ دا جان دا کدی رنگ کسے تکیا نا اگر غور کر کے ویکھے جائے تے صحابہ نے تے سانو جاج دسی ہے کہ نبی دے بوئے تے جانا کیوں میں وہ آندے نے راضی جانا چاہی دا کہ رینج جانا چاہی دا نبی دے دوارے والے کینج جانا چاہی دا جی راضی جانا چاہی دا کہ رینج جانا چاہی دا نبی دے دوارے والے کینج جانا چاہی دا او دا نقشہ قرآن پیش کر دا پیا پڑھئے قرآن ذرا پیار نہ کہو سبحان اللہ اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون پروردگار نے نبی دے بوئے والے جان دا رنگ دسیا اے ایماندارو جدو یار کل پہنچ جاؤ باب جبریل کے پہلو میں ذرا دیرے سے باب جبریل کے پہلو میں ذرا دیرے سے فخر یوں کہتے ہوئے جبریل کو پایا گیا اپنی پلکوں سے درے یار پہ دستک دینا اونچی آواز ہوئی تو عمر کا سرمایہ گیا درے محبوب صلی اللہ علیہ وسلم ابو بکر فرماندے میں حضور دے دروازہ اطہر تے عرض کیتی آقا میں ایک تواڈے عاشق نو اج مار پیندی ویکھی ہے آپ نے فرمایا جاؤ جا کے پھر لے وہ جی حضرت ابو بکر حضور کو لو اجازت لے کے امیہ تے کول پہنچے امیہ وہ بدبخت انسان سی کہ جڑا بڑیاں بڑیاں تکلیفاں حضرت سیدنا بلال حبشی نو دے چکیا سی کہ اندھیری کوٹھڑی دے اندر رکھ کے جلاد نو آرڈر کیتا سی کہ انہوں کوڑے مارو ایک دن کوڑے مارن والا جلاد ہاتھ وچو کوڑا رکھ کے پوچھ دے بلال تیرا وجود کد ہے اے پیارے بلال رضی اللہ تعالیٰ تیرا وجود کد ہے آپ نے فرمایا تو بھی خاکی ہے میں بھی خاکی ہیں تیرا بھی خاکی وجود ہے میرا بھی خاکی وجود ہے اچھا
تے مار کھا کے تو روندا نہیں؟ حضرت بلال فرمایا تینوں محبت دے رسم دا پتہ ہے؟ کہ نہیں. اس آکھے جی تینوں پتہ ہوئے تو پوچھے ہی نہ. پہلی تے بات ہے وے اگر تینوں میدان محبت دی رسومات دا پتہ ہوئے تو کوڑا چکا ہی نہ. تے رہ گئی گل جو تو کوڑا مارنا پوزیشن نہیں لیندا کہ پوزیشن تے لینا. اس آکھے جدو میں کھانا ہوں پھر کو میں بھی پوزیشن لینا. اس آکھے تو کا دی پوزیشن لینا ہے؟ اس آکھے جس وقت تو زور کر کے کوڑا مارنا چاہنا ہے میں اکھ بند کر کے مصطفیٰ دا تصور کر لینا. میں اکھ بند کر کے مصطفیٰ علیہ السلام دا تصور کر لینا. پھر میں نے تو نہیں پتہ لگتا تیرا کوڑا جاندہ کدھر ہے. میں نے تو نہیں پتہ لگتا کہ تکلیف گئی کدھر ہے. ہاں جی سبحان اللہ. علامہ اقبال مفکر پاکستان شاہجیوں نے بڑا حسین جا منظر کھچیا. تے آپ فرماتے ہیں جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں. جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں. ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں. حضرات محترم جڑے والے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ہن امیہ نال گل ابو بکر پہ کردا ہے. تے حضرت ابو بکر نے فرمایا تو انسانی ناتے نال اینا تانگ تے نہ کر. تے ابو بکر نو جواب دیندا ہے امیہ تینوں کنے کیا میں انسان ہاں؟ تینوں کنے دسیا میرے چ کوئی انسان والی گل ہے؟ اس کہ پتہ تے مینوں ہے تیرے چ کوئی انسان والی گل نہیں. میں ویسے ہی تیرے نال گفتگو کر رہا کہ کم از کم تینوں انسانی ناتے دے نال حضرت بلال نو اینا تنگ نہیں کرنا چاہیے. کو خدا دا خوف کر. ہو سکے میرے وجود وچ خوف ہے ہی کوئی نہیں. نہ میرا کوئی ایسا ذہن ہے جس طرح دیا تو گفتگوਆਂ کرنا پیا. بڑے غصے نال امیہ بول کے کہندا ہے ایڈا سجن آیا تے مول نہیں لے. آپ نے فرمایا لین میں مول ہی آیا وہاں مت پلیکھے چویں. لین میں مول ہی آیا پر تیرے دماغ دی کوس تے سطح میں پچھاواں تے صحیح ہوتے. ہن آ گیا نا تے گھر گھر کی لینا ہی. ہن گل کر سودا کر کی لینا ہی. انہیں آکھا غلام دے دے وہ دی بیوی دے دے وہ دی بچے دے دے. حضرت ابو بکر فرمایا منظور ہے. پیسے بھی دے دے. آپ نے فرمایا بالکل میں نے منظور ہے. سارا کچھ دے کے نا 400 ود دے دیتا. تے امیہ کہنے لگا قحافہ دے بیٹے میں تے تینوں بڑا عقل مند تاجر سمجھدا سا مکے دا لیکن آج تو میرے کاغذاں چ فیل ہو گیا ہے. اس نے کہا کس گل تو؟ اس نے کہا ہو جے ساملے رنگ دا اینا مول. اس نے کہا زبان بند کر. تینوں کی پتہ ہوئے دا طالب کون ہے؟ تینوں کی پتہ ہوئے کہ اے دا طالب کون ہے؟ اور پہلی بات اور دوسری نکمے جان دے مول وجوداں دا نہیں ہوندا. مول عقلاں تے شکلاں دا نہیں ہوندا. مول ہوندا طلب دا. تے تینوں کی پتہ طلب کنے کر لیا ہے؟ رہ گیا میرا عقیدہ. تے میرا عقیدہ اے وے تنوار دیواں میں منوار دیواں. پڑھو ذرا. تنوار دیواں میں منوار دیواں. تنوار دیواں میں منوار دیواں. مدینے دے چن تو میں چنوار دیواں. تنوار دیواں میں منوار دیواں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمانے میں سارا کچھ دے کے جڑے ویلے انیری کوٹھڑی وچ پہنچا میرے پیراں دی آواز حضرت بلال نے سنی تے خیال آ گیا جلاد آ گیا ہے. میں تیاری کر لواں کوڑا کھان واسطے. حضرت بلال جے جناب سدھے ہوندے نے پے. حضرت ابو بکر نے اچھی ساری آواز دیتی پیارے بلال
میں اپنے پیرے باہو دی زبان میں چرد کر دیا حضرت بلال ضرور آکھیا ہوئے گا میں کو جی او میرا او دل بر سونا تے کی کنے او سنو اے پاوا ویڑے میرے او وڑدا نہیں ویڑے میرے او وڑدا نہیں لاکھ وسیلے اے پاوا نہ میں سونی تے نا گن پلے نا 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 میں سونی تے نا گن پلے تے کی کن یار مناوا ایو فکر ہمیشہ اور ایسی میرا کامل باہو مت روندے آئی نہ مر جاوا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت ابو بکر پہنچے اندھیری کوٹھڑی چوچھا جی اس طرح لے آندہ اے نقشہ دیکھو کہ شہادت دی انگل بلال دی ہے اور شہادت دی انگلی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی ہے جی میں دو میں عاشق نکلے نا کچھ کہو دو میں عاشق نکلے نا نظام قدرت چ حکم ہویا جبریل تھلے ویک میکائیل تھلے ویک اسرافیل تھلے ویک اسرائیل تھلے ویک دردائیل اسماعیل تھلے ویک مولا خیر ہے فرمایا مصطفیٰ دے عاشقاں دی جوڑی جا رہی ہے مصطفیٰ علیہ السلام دے عاشقاں دی جوڑی جا رہی ہے تیان نال ویکھو ہاں سونے لگ دینے تیان نال ویکھو ہاں سونے لگ دینے قبلہ شاہ جی حیران کن بات کائنات نبی واسطے اٹھے کر صاحب کائنات نبی دا احترام کریں جدو میری سرکار نے دو عاشقاں نو آندیاں ویکھیا نا کونین دا والی اٹھ کے کھڑا ہو گیا اٹھ کے پیار نہ بولو یار کی ہو گیا اٹھ کے کھڑا ہو گیا حضرت بلال حبشی فرماندے نے میرے آقا نے دو میں بازو کھول دیتے ہیں شجی پھر معشوق دے سینے نال عاشق پہ لگتا ہے جدو جو عاشق دا وجود معشوق دے وجود نال ٹچ ہویا حضرت بلال دیاں چیخاں نکل گئیاں میری سرکار نے پشت دے اتے ہاتھ رکھ کے فرمایا بلال ہون کیوں رونا ہے ہون تے ہجر دیاں منزلاں طے ہو گئیاں ہون تے نو وصل دیاں بہارا مل گئیاں بلال ہاتھ بن کے عرض کیتی سونیاں میں نو سمجھ لگی ہے تیرے عشق دے ویڑے وچ کھلو کے ملیاں بھی رونا ہی پینا ہے تے بچھڑیاں بھی رونا ہی پینا صلی اللہ یہ در رنگ میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ نے اپنی زبان چ بیان فرمایا آپ فرما دلنے جس تن اندر جس تن اندر عشق سمایا او مل دے رو دے تے بچھڑے رو دے نے ٹر دیا راہی میاں صاحب نے دوسرا پہلو عشق دا بیان کیتا رومی کشمیر آپ فرما دلنے جس تن اندر
اے عشق سمایا پھر نہیں انہیں جانا پاویں یار ملن ہزاراں تے آسان یار بٹانا۔ حضرات محترم، حضرت بلال حبشی حضور کو پہنچ گئے۔ آپ فرماتے ہیں پھر میری حالت کی ہو گئی کہ روٹی میں لنگر صدیقی چو کھاندا سا۔ جی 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 شاہ جی، روٹی میں کتوں کھاندا سا؟ لنگر صدیقی چو، تے اکھ جمال محمدی تے رکھ چھڑدا سا۔ سارے کہہ دو یار سبحان اللہ، میں گلاں کو بکریاں تے نہیں کرتا پیا۔ روٹی میں لنگر صدیقی کو اج دا چلدا پیا، بڑی دیر دا چلدا پیا۔ آپ فرماتے نے لنگر صدیقی وچوں میں روٹی کھا چھڑدا سا تے جمال محمدی تے میں اکھ رکھ چھڑدا سا۔ حضرت خباب بن ارت 1، حضرت عمار بن یاسر 2، حضرت بلال حبشی 3 اور 4 صحابہ ایسے سن شانہ والے جڑے حضور نو وچ بٹھا کے نا انج ہلکا بنا کے اجے نماز کوئی نہیں آئی۔ بولو بولو، کوئی ارکان اسلام نہیں حضرت اجے آیا تے صحابہ کی کر دینے وچ بٹھا کے نا حضور نو ٹک ٹکی لا کے نا ویکھ دے رہندے سن۔ جدہ ترجمہ علامہ اقبال عاشق رسول ڈاکٹر محمد اقبال علیہ الرحمہ نے اپنی قلم دی نوک تے رکھ کے اس نقشے نو بیان کیتا تے وہ کہندے نے ادائے دید سراپا نیاز تھی تیری، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری۔ اس طرح حضور علیہ السلام نو حلقے دے اندر بٹھا لینا۔ اب دیکھو نا اج بھی تساں اسلاف دی بارگاہ دی اندر، اہل دل دی بارگاہ دی اندر تساں دیکھے حلقہ بنیا ہوندا ہے تے شیخ وچ بیٹھا ہوندا ہے نا، تے او ٹک ٹکی لا کے ویندے رہندے نے۔ تے ایویں حضرت بلال خباب تے ایویں عمار بن یاسر اے سونے سونے عاشق نا اپنے آقا نو حلقے دی شکل چ بٹھا کے نا ویکھ دے سن۔ ایک دن کافرہ نے طنز کیتی تمسخر اڑایا کیا کہ اگر اے غریب تہاڈی جان چھڈن پھر اسی تہاڈے کول آئیے۔ تے رب نے فرمایا جبریل یار نے دھکا تے نہیں دینا غریباں نو، نہ جانے مت کملی والے دی تباہ آئی نہ جائے۔ تے جا جبریل یار نو کہہ دیو جا کے اے تے تہاڈے جمال چوں مینوں ویکھن آوندے جی۔ انہاں دی تسبیح، انہاں دا تذکرہ اور انہاں دیاں یاداں مینوں پسند نے۔ علامہ اقبال کہندے نے ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری، ازاں ازل سے تیری ایک ترانہ بنی، نماز تو صرف ایک دید کا بہانہ بنی۔ اور حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ قبلہ حضرت صاحب تشریف فرمانے کٹ حدیثاں راوی نے آپ کو لو چند حدیثاں نے جنہ دی روایت حضرت بلال نے کیتی ہے۔ آپ فرماتے نے تو مکے دی زندگی دی گل ہے نا، حضرت بلال کہتے ہیں میں مدینہ طیبہ نا حضور دا باڈی گارڈ بن کے کھلوتا ہویا سا، میں حضور دی چوکی داری کردہ ہاں پیا۔ ایمانداری نے دسو کڈے حسین وجود سن جڑے حضور دی نوکری دیندے نے پہ، کہ حضور اندر بیٹھے نے اور کتنے باڈی گارڈ وہ حسین سن۔ آج تے بڑے بڑے عجیب قسم دے باڈی گارڈ نے، وہ کس طرح دا باڈی گارڈ سی؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کی بنا آپ فرماندے نے پہ کہ میں دیکھیا کہ حضور نماز پہ پڑھ دیں تے میرے کو ایک عورت نظر بچا کے نا حضور تے پیچھے جا کے کھڑی ہوگی۔ حضرت بلال حبشی فرماندے نے میں کھڑا مسجد نبوی دے باہر دروازے اگے تے باڈی گارڈ چوکیدار کڈے سونے ہو چوکیدار سن ہے نا، تے جنہ حضور دے ویڑے دی چوکیداری کیتی ہے
پھر شانہ بھی تے اے ہی ملیاں نے نا ہے نا کہ میرا آج دی راتی مصطفیٰ کہنے نے میں جنت دے مشاہدہ کرن چلے ہیں تے اگے بلال دے جوڑیاں دی آواز آن رہی ہے تو چوکیداری بھی تے پھر سونے دی کیتی سی نا کسی عام بندے دی تے نہیں سی نا کیتی راکھی بھی تے حضور علیہ السلام دی تے پھر فتح مکہ کرن دے بعد کیا حضور علیہ السلام نے نہیں فرمایا بلال چڑھ ذرا کعبے دی چھت تے اج دے ذرا اذان عرض کیتی آقا کعبے دی چھت دے اوتے کھڑا کر کے اذان دلان دا مطلب کی ہے فرمایا میں مکے دیاں گلیاں وچ دسنا چاہنا ظالمو اے وہی گلیاں نے جتھے تساں میرے عاشق نو کسیٹ کے ماریا ہے دکھ دتے نے تے اج محمد دے یارانے دی شان اے ملی جے سارا جان کعبے ول منہ کردا اج بلال دے پیراں دے تھلے محمد دی غلامی دی وجہ فرمایا حضور علیہ السلام دی غلامی دا شرف ہے کہ پوری کائنات فولو وجوہکم شطر المسجد الحرام کہ ادھر منہ کردا ہے پر بلال اج تو کھڑا ہو ہاں کعبے دی چھت تے میں انہاں بے ایماناں نو دساں انہاں گلیاں چ کسیٹ کے ماریا میرے غلام انہاں گلیاں دے اندر تساں کسیٹ کے ماریا میرے غلام نو اج میرے غلام دی عظمت دیکھ لو اج میرے غلام دی شان دیکھ لو حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرماندے عربیہ صحابیہ میرے کو نظر بچا کے حضور دے پیچھے جا کے کھڑی ہو گئی ایک کوئی آپ نے ونڈ نہیں کی تھی کیڑی نماز تھی چاست دی سی کس طرح دی نماز تھی حضرت بلال نے کوئی ونڈ نہیں کی تھی کہ حضور نماز پڑھ رہے سن تو میں باہر باڈی گارڈ بن کے کھلوتا ہویا سا شاہ جی وہ کنا حسین منظر ہوئے گا حضور تنہا اندر نے بلال عاشق باہر کھلوتا ہویا ہے تو پھر کیوں نہ کمائے کیوں ضرور کہتے ہونگے میں کاما بن جاواں جی مدینے والے ماہی دا ہاں جی میں کاما بن جاواں میں مدینے والے ماہی دا دنیا تے ہور میں نو کچھ بھی نہیں چاہی دا جی حضور علیہ السلام دی غلامی نصیب ہو دے حضرت بلال حبشی فرماندے نے عورت نے نظر بچا کے نہ میرے کولوں تے حضور دے جا کے پچھے نماز نہیں تلی جدو حضور فرمایا ولا سبعت ابواب آپ نے جدو جہنم دے دروازے انتر تذکرہ کیتا نا دوران نماز تے اسے ابھی عربیہ ڈگ پئی جدو تھڑ گٹے قبلہ حضرت صاحب گری نہ تے حضور فرمایا ہیں میں تے کلے نماز نہیں تھی ہے میرے پیچھے کون ہے جی ہوں حضور نے نماز نو ترک کیتا تے وہ تے بے ہوش پہ ہی ہے حضور نے پانی دا چھٹا مار کے ہوش کرا کے فرمایا تینوں کنے کیا سی میرے پیچھے آ کے کھڑی ہو جا عرض کتی ماں ساگ دے نینا والیا تقا دے سرمے والیا میں کی دساں سرے راہ جا رہی ساں تو انہوں ویکھے ہے تے دل دے اندر کشش پیدا ہوئی ہے جا نہیں پاج کے آقا دے پیچھے آج نماز نہیں تھلے جے قیامت نو خدا نے پوچھیا تیرے کل اعمال کیڑے نے تے میں دعویٰ تے کر سکاں گی کہ میں بھی محمد دے پیچھے ایک نماز پڑھ کے آئی میں دعویٰ تے کر سکاں کہ میں مصطفیٰ علیہ السلام دے پیچھے ایک نماز پڑھ کے حضور فرمایا چلو نماز تے پڑھی تے ڈگی کیوں عرض کیتی آقا پھر ہوئی تے منن والی تواڈی جد تساں جہنم دے دروازیاں دا تذکرہ کیتا ہے تے فوراً میرے دل دے اندر خیال آیا میں کس بوئے چو جانا ہے میں کس بوئے چو جانا ہے فوراً خیال آیا ہے اس سے خیال دے اندر ماں وہیاں تے آقا میں کوئی سمجھ نہیں لگی میں زمین تے جا گریاں تے عرض کیتے آقا صرف جہنم دے دروازیاں والویخ کے تے احساس دل پیدا ہویا ہے کہ میں کول کھلوتی ہوں محبوب دے تے پھر جہنم دے دروازے دا خوف آیا ہے تے حضور فرمایا ہون تمنا عرض کیتی آقا مسجد نبوی وچ کھلو کے میں وعدہ کرنی ہاں 7 میرے کول غلام نے میں تو انہوں گواہ کر کے 7 ہی آزاد کیتے ہیں 7 میرے کول غلام نے میں 7 دے 7 ہی آزاد کیتے رب فرمایا جبریل رہا ہوئے نا جی مولا فرمایا جا یار نو جا کے بشارت دے دے اس غلامہ دی ادائی بڑی پسند آ گئی ہے ہاں اس غلامہ دی ادائی بڑی پسند آ گئی ہے تو جا کے آخر سونے آئے نو بشارت دے دیو ایسا سب جہنم دے دروازے بند کر دیتے تو تیرے واسطے سارے جنت دے دروازے کھول دیتے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی حضور دے کول بیٹھے ہوئے نے حضور دے کول بیٹھے ہوئے نے کہ نبی پاک نے فرمایا فلاں دروازے چو فلاں آدمی جائے گا فلاں دروازے چو فلاں آدمی جائے گا
حضرت ابو بکر نے عرض کی آقا کہ تہاڈا امتی ایسا بھی ہے جڑا ہر جنت دے دروازے چو جاوے، ہر جنت دے دروازے چو جاوے؟ حضور فرمایا ابو بکر کی آکھے؟ عرض کی آقا کہ تہاڈی امت ایسا بندہ ہے جڑا ہر دروازے تو جاوے؟ میرے مصطفیٰ مسکرا کے فرمایا او پھر صدیق ہی ہے اور کون ہے؟ حضور علیہ السلام نے فرمایا او پھر میرا صدیق ہی ہے نا۔ ایمانداری نے دسو، حضرت ابو بکر فرماندے نے وصال دے وقت میریاں اکھاں دے وچوں آنسو جاری سن۔ میرے بیٹے عبد الرحمن نے پوچھے ابا جی سکرات موت تاری نے کیوں آنکھاں چوں آنسو جاری نے؟ فرمایا نا سکرات موت دے خوف وچ میں نہیں۔ عرض کیتی پھر ابا جی آنسو کیوں آئے نے؟ فرمایا محبت نہ لائے نے تے مکہ بھی یاد آ گیا ہے، آج یار دا شہر بھی یاد آ گیا ہے، تے دل وچ خیال آیا چلو شکر ہے مکے وچ حضور نال جرانا لگا سی، اج مدینے وچ توڑ چڑھ گیا ہے، توڑ چڑھ اج مدینے وچ اللہ اللہ قربان جاواں سبز گنبد وچ جڑی بچ دیئے تھا کملی والے دے یاراں دے کم آ گئی، سبز گنبد وچ جڑی بچ دی سی تھا کملی والے دے یاراں دے کم آ، پالو ذرا پالو، سبز گنبد دے وچ جڑی بچ دی سی تھا کملی والے دے یاراں۔ ہر انسان نو چار چیزاں نال فطرتی طور تے محبت ہوندی ہے۔ جان نال، جننے مرضی پیسے لا لو، جے جان دا وقت آ گیا تے پیسے بچا لینا نہیں، پیسے نہیں بچانا، جان ٹر جانی۔ فرمایا جان نال پیار ہوندا ہے تے وطن نال پیار ہوندا ہے۔ جتھے انسان دا جنم ہوئے انہوں چھڑنا کو سوکھ ہے۔ جدو کملی والے ہجرت کر کے مدینہ طیبہ گئے نے، کیا خانے کعبے کھلو کے حضور روئے نہیں؟ بولو کیوں روئے؟ کس واسطے؟ یا اللہ میں اپنی جنم گاہ نو اج چھڈن لگا تے او جڑے نکے نکے لوگ سن شاہ جی، او پیران دے تھلے پانی سٹ کے تے گرمی وچ کھلو کے تے صرف ترلا ہی مار دے سن، ربا نہ زر مانگنے نہ ور نہ کار، ککھ نہیں تیرے کولوں منگ دے، نہ چاہو حشمت نہ مال، اگر دینا ہی تے صرف محمد دا جمال عطا کر دے، مصطفیٰ علیہ السلام دا جمال عطا کر دے۔ پھر رب نے مدینے والیاں دی محبت وچ خلوص ویکھیا، محبت ویکھی تو نالے سادے جے لفظاں چ گالے، ایک گھر وچ دو خانداناں نو رہنا ہی بڑا اوکھا ہوندا ہے، تے پھر ایک گھر وچ دو ہستیاں دا رہنا، پھر او خالق سی اے مخلوق سی، او محب سی اے محبوب سی، او طالب سی اے مطلوب سی، تے ایک جگہ دے اتے دوہاں دا رہنا ہے لا محال ہے تے صحیح سی، کوئی اوکھ نہیں سی، لیکن رب دی مرضی ایسی محبوبہ مکے وچوں نکل کے ہن مدینے جاؤ نا تے قیامت تک میں بھی پھر چھاننا مار کے چیک کردا رہواں گا تیرے کیڑے نے تے میرے کیڑے نے، قیامت تک میں بھی چھاننا مار، میں بھی قیامت تک چھاننا مار کے چیک کردا رہواں گا تیرے کیڑے نے تے میرے کیڑے نے۔ حضرت ابو بکر صدیق نے مال دین دی واری آئی تے مال بھی قربان کیتا۔ الحمدللہ ساڑھے کل مہمان خانوادہ مصطفیٰ بخاری